ڈاکٹرنی آ گئی اے، کمال، خوبصورت اے، ایڈی ایڈی اکھ اے، لمے وال، سراہی ورگی گردن اے، ہائے ہائے ہائے، پتلا جیہا لک۔ محترمہ، آ جائیں۔ لو۔ ہاں۔ چلو، آ گیا باہر۔ او کسے ستمائی لومبڑی دے بچیا۔ او ڈاکٹرنی کتھے ای؟ او چاچا۔ کی چاچا؟ بس چوں کونی کڈھی ہوندی اے۔ او چھیتی کونی ویکھا بیبا۔ بلا کتھے میڈم؟ میڈم آئی جاندی اے، کیہڑیاں گلاں کر رہیا؟ جگتاں کر رہیا ڈاکٹر دے نال۔ اچھا، ڈاکٹر آ؟ MBBS۔ کیا بات اے، ایہہ تیریاں ناڑاں باہر آ گئیاں۔ چاچا جی، اسی ٹیکے وی لانے آں۔ بچپن چ لواندے رہے او۔ بلاؤ کتھے جے؟ آ جاندے نیں، آ جاندے نیں۔ کاہدیاں انتظار دیاں گھڑیاں ختم ہو جاندیاں، ہنے ڈاکٹر صاحب آ جان گے۔ طبیعت ٹھیک اے؟ ہاں جی، بڑی اچھی طبیعت۔ ابا جی دا کی حال اے؟ ٹھیک اے۔ اوہی نیں؟ ہاں جی، اوہی نیں۔ میں کیہا شاید چائنا دا لے لیا ہووے۔ ہور توں سنا ابے دی۔ ابا ٹھیک اے۔ بدل لیا؟ ایہدے چ کی ہویا؟ بلی چھڈن آیا؟ ہاں۔ کتھے میڈم؟ آ جائے۔ آ جاواں۔ آ جائے۔ السلام علیکم۔ واہ جی واہ، کیا بات ہے۔ Very good. ہائے ممبر۔ او آ گئے نیں؟ آ جاؤ فیر۔ آ جاؤ کیوں؟ کی فائدہ؟ بڑھیا دوویں لوڈو کھیڈ لو گے۔ ویسے حالات کی تیرے خراب ہوئے نیں، پنڈوں بھین وی بلا لئی او۔ ہائے۔ ہو ہائے۔ آپ کون ہیں؟ نواں چلیا چھ گیئر والا۔ چھ، کی مطلب؟ ہنڈ گیا تے ہور آن گے۔ نشئی۔ اچھا، نشئی ہو؟ یس۔ آپ کون ہیں؟ راجو راکٹ، کامونکی والا۔ لے۔ او لے چھڈ، تینوں کی بیماری ہے؟ تسی کون؟ بیماری جی۔ کی بیماری ہے؟ مٹھو ہوش نہیں پڑدا۔ تے اوہنوں کوئی دانا شانا پا دو مٹھو۔ جیہڑا دھون ہی سٹ گیا، اوہنوں کی دانا پائیے؟ بڑا کمزور ہو گیا جی۔ اچھا۔ ہاں جی، مٹھو نے دھون سٹی سی۔ اچھا۔ صبح دی امی نے پھڑیا اوہنوں۔ پھر؟ دو کو چمیاں لئیاں، اوہنے تھوڑی جیہی ہوش پھڑی ہے۔ واقعی؟ واہ ڈاکٹر صاحب، واہ۔ مٹھو دی طبیعت خراب ہوئی ہے، اوہنے الٹیاں شروع کر دتیاں۔ ایہنے مٹھو نوں چھڈ کے فیر بٹیرے پھڑ لئے دوویں۔ ایہنے مٹھو ہولے مر جانا ہے۔ اچھا، اچھا۔ مٹھو ایہدا چھوٹا بھرا بیمار ہے۔ اچھا، اچھا، ایہدا مطلب تیری امی اوہدے نال پیار کردی ہے؟ بڑا پیار کردی ہے۔ اے مٹھو، کی حال ہے؟ مٹھو، اٹھنا نہیں؟ مٹھو اگوں کر۔ رہن دیو۔ اچھا، تیری امی دے کہن تے وی نہیں اٹھدا؟ جی؟ آ گئے۔ صدقے ڈیزل مور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ ہے کون ہے؟ ایہہ علاقہ 46 دا الیکشن لڑ رہی ہے۔ ہاں جی، میری صندوقڑی ویکھو کڈی چھوٹی۔ سانوں حکم کرو، اسی ووٹ اتے رکھ کے واپس آ جانے آں۔ توں نشئی ایں، تیرے کول اتے ہی رکھیا جاندا ووٹ۔ ہائے، کیسے؟ ہائے نہیں، اتوں توں یاد آیا۔ وے کاکا، چل گھر، تیری امی کنڈا لاؤن کو بیٹھی ہے۔ چل۔ او ہیلو۔ ہاں جی۔ ادھر آؤ واپس۔ ممی ایہنوں بلان لگی سی سپانسرنگ دی۔ جی۔ ویسے آپ بھی پیاری ہو۔ ہتھ نہ لاؤ، میں وضو چ۔ کیوں؟ کیوں؟ ٹوپی پائی خورے سانوں کتے لے کے جانا ہے؟ اچھا، میری بات سنیں۔ ہاں جی۔ آپ کی ممتا کدھر گئی ہے؟ ایہہ نا رستے چ مینوں ڈاکو پے گئے سن۔ اچھا۔ تے اوہ مینوں کہندے، "کڈھ دے جو کچھ ہیگا ای۔" پھر؟ پھر ہے سی، میں پھڑا تے۔ پھڑا۔ آپ کی کدھر ہے؟ ایہنے نا مال تے شانا توڑیا، اوہناں نے پٹ لئے نیں۔ ادھر مر نکھتی دیا، پراں مر۔ اتر جانا۔ ایہہ نہیں ساڈی جان چھڈدا۔ نہیں، سہیلی ویسے کہاں گئی ہے؟ نی اڑیے، اسی سکے ددھ والیاں دے خسرے آں۔ اوئے دیکھو نہیں، پر بال تو آپ کے گیلے ہیں۔ ابھی نہا کے آئی ہوں نا۔ لاؤ، اوہنے تاں لا لئی دیہاڑی۔ کوئی شرم حیا ہے کہ نہیں ہے؟ کسے عورت نال کس طرح گل کری دی؟ لا لئی دیہاڑی۔ کنی واری نہاندے ہو؟ پانچ چھ دفعہ۔ لو، اوہدا کم صحیح تے۔ یار، گرمی کا موسم ہے۔ صحیح بات ہے۔ توں بھاویں 10 دفعہ نہا، نہیں پھڑیا جاندا۔ کیوں جی؟ وال ہی نہیں گئے۔ دنیا بڑی تیز، میری چھاتی تے چیک کر لیندی۔ اچھا۔ ویسے جو بھی ہے، آپ ماشاءاللہ پیاری ہیں۔ Thank you. آپ کے تو بھروٹے ہی بڑے کمال کے ہیں۔ اور دیکھو یہ بول، دیکھو بول۔ بول سارے۔ اور اس کی دھون بھی چیٹی ہے۔ ہاں جی۔ ہاں۔ اور کانڈ۔ کانڈ چھیلی گئی۔ ہاں، آپ کی کوئی پاٹ دیکھو، پاٹ۔ اس کے جو پارٹ ہیں نا، ہاں۔ دو پارٹ ہے، پارٹ 1، پارٹ 2۔ ہیلو، نشئی صاحب، آ جاؤ تسی۔ اج 2 ہی ویکھاں گے۔ کیا چاہیے؟ ترلا ہی۔ جا کم کر۔ اٹھے تو۔ اچھا۔ چل یار، دوائیاں منگن ڈیا۔ عقل ہی نہیں ہیگی تہانوں۔ کوئی ویکھ لیا کرو، کوئی بندے بیٹھے کھلوتے بندہ ویکھ لے۔ اچھا لے۔ ویسے اسے آپ کیوں ایسے کر رہے ہو؟ یہ راجو ریکٹ ہے نا، یہ بالکل ریکٹ نہیں ہے، یہ پھونک والا بم ہے جو ٹھس ہوتا ہے۔ بیچارہ یہ سارا دن ٹھس۔ چل وے گھر، اماں کنڈا لاؤن توں بیٹھی، توں فیر۔ نہیں، اس کے پیچھے کیوں جا رہے ہو بار بار؟ نہیں، نہیں، ایہہ ساڈے بڑے خسرے ویکھے نیں، پر ڈب کھڑبے خسرے میں اج تک۔ ڈب کھڑبے۔ کیہڑے خسرے؟ ڈب کھڑبے۔ بہت اچھے۔ میرے کو پیسے نہیں ہے، چل لعنت لے لے، لعنت۔ نہیں، ویسے جو بھی ہے، آپ پیاری ہیں ماشاءاللہ۔ اچھا، thank you. تھوڑا سا گھوم کے دکھائیے۔ یہ لو۔ آہا، ڈولس منٹوں میں ٹھنڈا کرے۔ واہ۔ اتلا خانہ کھولے، برف کے کولے پکڑے۔ میرا راجو، نیچے والا خانہ مت کھولنا، کمپریسر لیک ہے۔ اوہنوں کہندا نیچے والا خانہ نہ کھولنا، اوہ پچھلا گیٹ کھول کے کھیر کھاندا۔ ہمیں حکم کریں۔ اس کا کمپریسر لیک ہے، ہمیں حکم کریں، ہم اپنی گیس توڑ دیں۔ دیکھیا؟ فل ہوئی پئی۔ ایہہ تے اے سی چوں گیس کڈھ کے چاہ بنا لیندا۔ تیرے اندر بہتی گیس ہے نا، تے پچھے سلنڈر لا کے منہ تھانی پھلے کڈھ۔ کڈھے سی، ٹوپی ورگے نکلے نہیں۔ ہاں جی۔ اچھا، میری بات سنیں، آپ کو چوٹ کہاں پہ لگی؟ چوٹ سہیلی، ویسے آپ کی شادی ہوئی؟ نہیں تو۔ کرانی کتھے؟ مجھے کوئی اچھا سا رشتہ چاہیے۔ کیہو جیہا چاہیدا؟ میں تینوں چنگے بھلے، میں کیہو جیہا چاہیدا؟ مطلب میں کی؟ آپ کیا کر کیا سکتے ہو آپ؟ میں بس منتاں ہی کر سکدا۔ نہیں تو کیسا چاہیے؟ مجھے چاہیے 1 کنال کی کوٹھی، ہاں۔ گاڑی، بینک بیلنس۔ ہائے ہائے۔ ہاں جی۔ نہیں اڑیے، ایہو جیہا بندہ لبھو، میں وی بھین ویاہنی ہے۔ پہلی جگہ توں طلاق ہو گئی اوہنوں۔ اوہ اونتر جانا نشہ کردا سی۔ 1 کنال دی کوٹھی؟ ہاں جی۔ رنگ دا ٹھیکہ لینا ہے؟ اور بینک بیلنس۔ اچھا، آپ کو بھی چوٹ لگی ہے؟ ہاں، مجھے تو بہت زیادہ چوٹ چوز لگی ہے۔ کہاں پہ لگی ہو؟ اندرونی۔ اچھا، آپ کہاں پہ چوٹ لگی ہے؟ ہم تو آپ کو لوکیشن بھی نہیں بتا سکتے۔ کیوں، کیا ہوا؟ کیونکہ وہ گوگل کے پاس ہی ہے، گوگل۔ میں ابھی خود ہی چیک کر لیتی ہوں۔ اوکے، اوکے، چیک کر لیتی ہیں آپ؟ ہاں، ابھی۔ اوکے، اوکے، چیک کر دی تے سیٹ ہو جائے۔ نہیں تے تہاڈا ویاہ ہویا ہے؟ نواں کیوں شروع ہویا؟ ویاہ نہیں ہویا؟ ایہدا تاں مک لین دیو۔ ادھر آؤ۔ چیک کریں گی۔ سانس لو زور سے۔ کیا ڈر لگتا ہے آپ کو؟ اچھا، اچھا۔ نہیں ٹھہرو، نہیں، ادھر وی بندہ تکلیف چ۔ بھائیا، تیل لے لے، تیل۔ شرم نہیں آندی، تیل لے لے، اوہنوں وی خسرا بنا تا ای۔ ہے نہیں، میرا دوست ہے۔ زور سے سانس لو، چھوڑو سانس۔ ہائے ہائے۔ ایہو جیہا ساہ چھڈیا ای، مینوں کمرہ چھڈنا پے جانا۔ سوری۔ کیا کیا آپ نے؟ خسر پسر، تیری اس حرکت نے اتھوں تک دھوڑاں پٹیاں ای۔ اپنا خسریا۔ جی۔ تکا ہے۔ تیرا تکا ہی لگا ای۔ سستے پکوڑے کھادے۔ ہائے۔ میں آپ کو چیک کر رہی تھی، لیکن آپ بدتمیزی کر رہے ہیں۔ سوری، معاف کر دیں۔ کر لیں آپ چیک۔ اچھا، آپ یہ بھی کر سکتے ہیں نا، صحیح ہے نا؟ ہاں۔ اوئے ہوئے۔ بھا جی۔ ہاں جی۔ تہاڈے دل دا سوراخ وڈا ہون ڈیا جے۔ دل پیچھے ہو گیا۔ ایہنوں چھوٹا ہی رہن دیو، مطلب بھکھے مر جاؤ گے۔ ڈاکٹر۔ جی۔ مینوں بچا لے، میرے دل دا سوراخ وڈا ہو رہیا۔ اچھا۔ مینوں پھڑکڑی لے دے۔ سارے سوراخ۔ ادھر آؤ۔ ڈاکٹر صاحب۔ جی، آپ کو کیا مسئلہ ہے؟ دکھی ہیگا وچارا۔ بڑا دکھی آ، بڑا ہی۔ کیا بیماری ہے آپ کو؟ بڑے بڑے ڈاکٹراں کول گیا، بڑے بڑے حکیماں کول گیا، کسے کول میرا علاج نہیں ہویا۔ کیا بیماری، بتائیں مجھے۔ میرے گردیاں چ پانی پے گیا ہے۔ اوئے ہوئے۔ میرا پانی کڈھا دے۔ دیکھیا؟ اونتر جانا۔ پر سیانے کہندے نیں، جتھے پرانا پانی کھلوتا ہووے نا، اوہنوں کڈھن واسطے پچھوں پریشر نال۔ پانی مارنا پیندا اے۔ ایہہ وی طریقہ غلط اے۔ ہاں۔ میں کہندا پائپ تے منہ رکھ کے نا پچھے نوں کھچ لو سارا۔ نشئی کوئی انجینئر ای بغیرت اے۔ نہیں ڈاکٹر صاحب۔ جی، آپ؟ میں چیک کراں۔ کیا چیک کر رہے ہو؟ چیک کر رہے ہو؟ چیک کتھوں کرنا، میں تے ایویں ہتھ اتھے لا رہیا۔ شرم نہیں آندی، چیک کر، اورے دکھاؤ۔ جنہاں نوں آپ ہتھ لگے ہون نا، اوہ نہیں لاندے ہوندے۔ ہاں۔ ویسے 30 کو دا نکل سکدا ای۔ آہ کھوتی دا بچہ دل چ گالاں کڈھن ڈیا جے۔ اوئے ہوئے۔ نہیں، نہیں، ایویں ایہدے نال پتہ لگ جاندا اے۔ ہاں۔ ہاں، تو پتہ چلتا ہے نا اس سے۔ کیا کریں؟ ایہدا میرا مائنڈ ملدا سی، جائیے۔ نہیں تے دوویں بھیناں کتھے جاؤ گی؟ بغیرت اپنے۔ تہاڈی شادی ہوئی نہیں؟ نہیں ہوئی۔ ابھی میں آپ کو چیک کرتی ہوں، جو آپ کو کیڑا ہے نا دانتوں میں، وہ نکالتی ہوں۔ چلو لمے پوو۔ ادھر۔ ایتھے ہی؟ ادھر، ہاں، لیٹو۔ لما پوو۔ آپ کا آپریٹ ہوگا نا ابھی۔ ٹھیک، چل فیر سویرے چھٹی ہو جاندی ہوندی اے۔ لمے پوو۔ ہاں جی، لو جی، پہلے تسی انسان ہو جنہاں نے سانوں سدھیاں پایا۔ انجیکشن دو۔ لے، لما وی پئیاں تے ٹیکا اوڈا ای۔ او نویں چیز کڈھو۔ آپ لگائیں گے؟ جی، جی، میں لگاتا ہوں۔ لکھ لعنت۔ ویکھیا؟ کتھے؟ سدھا ہو۔ میں بانہہ تے نہیں لوانا؟ اوتھے میں نہیں لانا، تیرا رزق ودھ جانا۔ ادھر کیوں جا رہا ہے؟ بس نشئی، ایہدی امی امیتابھ بچن بن جاندی، ستے پئے اکو گل کردی۔ کون ہے میرے پیچھے، ہیں؟ آ گئی۔ اچھا، آؤ۔ ہاں نی باجی، آہ بندہ کتھے؟ جتھے وی، تینوں کی تکلیف ہے؟ جی۔ دوسرے 1000 دو مجھے، اس کا آپریٹ کروں۔ شاباش، پلاس کڈھ لیا، کی پٹنا جے؟ مینوں پشوروں الاما آیا، چیزاں وچ ای رہ گئیاں۔ شاباش۔ آ دیکھ رہے ہو نا؟ اینے پرانے پٹھان جیہڑے، اینے پرانے پٹھان جیہڑے وچے ای بھردے رہے۔ نہیں، اس کی ضرورت، دوسرا دو۔ چلو کر دیا دوسرا۔ یہ ٹھیک ہے۔ مینوں آرام نہیں ہونا۔ انج کر کے نا تے انج کھچ لاں گے۔ نہیں، فیر پلاس ای کڈھیا۔ یہ دوسرا ہے۔ لو جی، جیہڑا جو پٹنا اے، پٹ لو۔ نک دے وال۔ ہائے ہائے، میں تاں لاہے نیں، کسے دے رہ گئے نیں۔ نہیں، اس سے بھی اس کا کام نہیں ہوگا۔ لیاؤ، لیاؤ، جلدی کڈھ لیا کرو۔ بسم اللہ۔ اندر ای ٹھوک دیو۔ اچھا، تسی میرا علاج کر رہے ہو یا سروس کرن لگے ہو؟ نہیں، اس سے ہی ہوگا۔ فیر تسی نا لوہا لاہ لو۔ اک منٹ، ایسے ہی۔ لکھ لعنتی۔ آ دیکھو بھائی، میں بالکل فٹ ہاں۔ دیکھو، مینوں نا اوہناں نے کہیا توں فٹ ای ایں۔ سانوں پشوروں آیا پیغام، اوہناں نے کہیا سانوں تھلیوں تھلیوں خسرا دے دیو۔ اوہناں نے کہیا منگل نوں نہ لائیں۔ باجی دا علاج کر رہے ہو، باجی دا سٹول بناؤن لگے ہو؟ آپ ادھر آئیں، آپ کا بھی علاج کریں۔ میرا بھی، میں فل ٹھیک ہاں۔ نہیں، نہیں، آپ کو دیکھتے ہیں ہم لوگ۔ کیا کروں؟ لیٹو۔ میں کدی کلی لمے نہیں پئی۔ بلا لو جس کو بلانا ہے۔ بلا لو بھین نوں۔ ہیں؟ ماشاءاللہ۔ دیکھ گگڑی خسری۔ اپنا سٹائل بھی پورا۔ چلو لیٹو۔ یہ کی مسئلہ گھر چ؟ ماں بھین کدھر ویکھنے آ؟ نہیں تو آپ کو کیا ہو رہا ہے؟ کوئی شرم نہیں آندی؟ توبہ، تہاڈے توں علاوہ ساری دنیا بھکھی اے۔ ایک بار جو جائے جوانی پھر۔ یہ کیا تھا؟ یار، مینوں ذرا تھوڑی تھڑتھلی لگدی۔ لمے پے نکھتیے، تیری شلوار وی پاٹی اے۔ چھڈ دے، شلوار دا کی رہی؟ دیکھیں۔ دکھائیں۔ چل، سیدھی ہو جا۔ یہاں دکھاؤ، کہاں پین ہو رہی؟ یہاں پہ ہو رہی؟ ہاں، تھلے۔ یہاں پہ؟ تھوڑا سا تھلے۔ ایدھر ہو یار، اوہدا خسرا اٹھن ڈیا ای۔ اوہ انی دا جان کے لگا کسے کیس ماری سو۔ ایہنوں دسو نشئی نوں، اس طرح بھیناں نہیں وسدیاں۔ تے اگوں چپ۔ لکھ لعنت۔ میرے کول ٹائم نہیں ہیگا، نہیں تے میں تہانوں شادی ویاہ دے بارے چ ڈسکس کرنی سی۔ دیکھیں، آپ ایسا کریں، 4 بجے کلینک پہ آ جائیں۔ آ، کلینک صحیح، اوتھے گدھا وی ہوندا۔ گدھا۔ لمے پے کے ٹیکا لوا لاں گے نا۔ گدھا ہوندا اوتھے، گدھا۔ نہیں تے ڈاکٹر صاحب، کنے بجے آنا ڈاکٹر صاحب؟ کنے بجے؟ 4 بجے؟ چلیے، چلیے۔ جی، جی، ٹھیک ہے۔ ہاں، چلو۔ کوئی 4 بجے، کوئی راجو راکٹ، آہو۔ کم ہو گیا نا۔ نہیں، ٹھیک ہے۔ باجی۔ اج شیو کر لے، غصے چ نیں۔ باجی، پتہ نہیں کی ساڈے شکر اے توں پے، او کی گل اے، خیر اے، اج محلے چ اجاڑ اے۔ او کدھر گیا؟ چاچا جی، چاچا جی، لعنت۔ شرم نہیں آندی، کسے تے لعنت پانی اے توں؟ خدا دا خوف ہی نہیں گا، لعنت اے۔ دُر پھڈے منہ جی۔ او گنگی خسری، ارے آ۔ کی اے کمزور بکری؟ اوئے ادھر آ۔ تے توں آ جا، تیری لت پتھر دی۔ لت۔ ایہدی کمزور بکری پہلے بچے تے بے ہوش ہوندی۔ او کڈا تیرا پنڈا اے، جا منڈی جا کے بوریاں بوریاں چک، کیہڑے پاسے لگا؟ پاگل اے، بوریاں چکانے گھروں بھیناں چکا مینوں۔ بھا، واؤ واؤ کریں۔ Wow wow. ہاں، قصور کتیاں دی دوڑ آ، میں ایہدا ناں لکھاتا ای۔ صحیح کیتا، پچھلی واری تیرے ابے دی وجہ توں ہار گئے ساں۔ پاپا، کیا ہو گیا آپ کو؟ Just shut up, let land. تہانوں ساڈی قدر نہیں ہے۔ باڈی بلڈر خسرے ویکھو ذرا۔ ایہو جیہے مزدور خسرے ہوندے، نچ وی لیندے، نال اٹاں گارا وی پھڑا لیندے۔ پھڑ وے۔ نہیں، ایہنوں نہیں قدر، پچھ اپنی بڈھی نوں۔ نہ پچھیں، ایویں میری فیر ٹنڈ ہو جائے گی۔ کڈا قد اے تیرا، تیرے ورگے نا اچار دی پھاڑی تے نچ نچ کے پھاوے ہوئے نیں۔ شکر کر ڈرامے چ آ گیا، ورنہ تیرے ورگا بندہ صرف اکو جگہ تے آ کے ٹی وی تے ایہی کہندا، مینوں 6 مہینے توں ڈانگی پا گئی۔ اللہ نے برکت پا تی، ڈرامے چ آ گیا۔ ہاں۔ سوہنیاں کڑیاں کول کھلونا ایں۔ اچھا۔ نہیں تے تیری بڈھی تیرے منہ تے شاپر چڑھا کے چمے لیندی۔ اوہ ایس او پیز دا خیال کردی۔ ہاں، ایس او پیز دا نہیں، ایہہ دو پیساں دا کردی۔ تیرے ورگے خسرے نا پنڈاں چ ہوندے نیں۔ اچھا۔ چودھری سپیشل بلا کے کہندا، ارے آ، ایہہ پھڑ 5000 روپیہ تے اگلے مہینے دی 25 تریک نوں میرے منڈے دا ویاہ ای، پنڈ چ نظر نہ آئیں۔ اچھا، ایہو جیہا بندہ پنچایت چ اٹھ کے کہندا، بس چودھری صاحب، ساڈیاں بھیناں ہی خراب نیں۔ پنچایت دا فیصلہ تے سن۔ میڈم نور جہاں نے تے تہاڈے تے گانے گا دتے۔ وڈے لوک سن، کجھ نہ کجھ گا دیندے سن۔ نہ ایہہ پتر تے نہ ایہہ دھیاں نیں، ایہہ رہ گئے نیں وچکار کڑے۔ نہ ایہہ پتر تے نہ ایہہ دھیاں نیں، ایہہ عاشق شیر جواناں دے، ایہہ واقف نیں پٹھاناں دے۔ ایہہ موت کولوں وی نہیں ڈردے، موت دے کھوہ تے کم کردے۔ ایہہ اپنے یار دی عزت لئی دیندے اپنی عزت وار کڑے۔ ناظرین، ایہہ سی نصیبو لال دا ناجائز منڈا۔ تے اگلی پیش۔ اوہ گانا سنا، جیہڑے گانے توں تیری ماں نے تینوں چھتر مار کے تھلے لایا سی۔ کیہڑا؟ چھت تے کھلو کے کہندا، دشمن مرے۔ ایہدی ماں کہندی، تھلے آ جا، تیرا پیو پھڑک گیا۔ چل نکل جا، نکل جا، تیرے متھے لگنا جرم اے۔ تے کیوں لگنا ساڈے متھے؟ ساڈے گٹے لگیا کر۔ محلہ چھڈدے کیوں نہیں جے؟ توں محلہ رنگ کرنا۔ تیرے نال گل کرنا بیکار اے۔ وڈا آیا بیمار۔ گرو جی، گرو جی، السلام علیکم۔ ہیں، کوئی وی نہیں گئے اتھے۔ وعلیکم السلام، ارشد، خیر اے؟ کی حال اے گرو جی؟ اج بڑی 28 تریک نوں ہی آ گیا۔ میں تینوں کہیا مہینے دی پہلی تریک نوں آیا کر۔ گرو جی، جدوں مرضی آ جاواں، ایہہ کیہڑی گل اے؟ ہاں، دس۔ کی حال اے میرے پتر دا؟ کیہڑا تیرا پتر اے؟ جیہڑا تہانوں ایتھے دے کے گیا ساں۔ اوہ ہن میری دھی اے۔ دھی؟ پتر لئی پھرنا ایں۔ او میرے پتر نوں دھی کہی جا رہے او؟ تے پتر ہوندا، دھاڑ ہوندا نا، اس لئی تے ادھی رات مینوں فون کر کے کہنا پیندا کہ گرو جی چھیتی نال آؤ، ایہنوں چھیتی نال لے جاؤ، کتے سویرے اٹھ کے خاندان نوں ایہہ نہ پتہ لگ جائے کہ میرے گھر خسرا پیدا ہویا وے۔ اوہ تے گل ٹھیک اے۔ ہاں۔ کی حال اے اوہدا، ٹھیک اے نا؟ توں اوہناں دا حال پچھیا کر۔ ماشاءاللہ ہن جوان ہو گئی میری دھی۔ ایہہ ریما، سیما، نرگس اوہدے اگے ککھ وی نہیں۔ او گرو جی، تسی کہو کہ شان محمد، رانا شفقت چیمے ورگا، تسی کنہاں نال رلان ڈئے او؟ لے، اوہناں دا کی اے؟ لکھ روپے the function کردی میری دھی اک اک رات دا۔ فنکشن رات دا؟ ہاں جی۔ کی مطلب؟ توں مطلب مطلب پچھ، توں بس اپنا مطلب لیا کر۔ اچھا، ایہہ پھڑ اوہدا خرچہ تے چل نکل ہو۔ گرو جی، اوہدی کمائی تے مینوں دے دتی جے۔ ہاں۔ اک واری اوہدی شکل تے وکھا دیو، میں ویکھاں بھلا کیہو جیہا ہویا اے۔ توں اوہدی شکل چھڈ، اپنا خرچہ پھڑ تے نکلدا ہو۔ گرو جی، گل تے سنو، گل سنو، گرو جی، گل سنو۔ میں نہیں سننی۔ حیرانگی دی گل اے، جدوں وی آنا گرو جی میرے پتر دی کمائی دے دیندے نیں، پتر نوں کدی نہیں ملایا۔ چلو، اگلی واری سہی۔ نی اج تینوں کیہڑی شے دی ضد پے گئی اے؟ ویکھ تے سہی۔ مینوں نہیں پتا گرو جی، میں اپنے گھر جانا اے۔ کیہڑا تیرا گھر؟ ایہہ ڈیرا ہی تیرا گھر اے، اچھا؟ کینوں فیر میرے پیسے دیندے او؟ میں اپنے اس پیو نوں تے اپنی ماں نوں ملنا اے۔ کوئی تیری ماں باپ نہیں، اچھا؟ میں ہی تیری ماں تے میں ہی تیرا پیو واں۔ اوہناں نوں صرف تیری کمائی چاہیدی سی، اچھا؟ نہیں گرو جی، مینوں تہاڈی گل تے یقین نہیں گا، تسی جھوٹ بولدے او۔ وے کیہڑے گھر جانا ای؟ توں تے آلھنے چوں ڈگیا ہویا بوٹ ایں، بس کر دے۔ فیر کی اے، میں آلھنے چوں ڈگیا، مینوں نہیں پتا گرو جی؟ میں اپنے باپ نوں ملنا اے، اپنی ماں نوں وی ملنا اے۔ وے اوس باپ نوں ملنا اے جیہڑا ادھی رات نوں مینوں دے گیا سی کہ میرے گھر خسرا آیا وے تے ایہنوں تسیں رکھ لو، اوہنوں ملنا اے توں؟ تسیں جھوٹھ بولدے او گرو جی، ماں باپ ایڈا سخت نہیں ہوندا۔ ایڈا سخت نہیں نا ہوندا، تے میں تینوں دسنی آں اوہ سخت ہے کہ نہیں ہے۔ چل آ، میں تینوں آئینے دا دوسرا چہرہ وکھانی آں کہ کی اے تیرا پیو۔ آؤ فیر۔ گرو جی، ہاں جی گرو جی، میں پہنچ گیا۔ ہاں ارشد، آ گیا۔ گرو جی، خیر ہے نا؟ وے میں تیرے نال اج گل کرنی اے۔ خیر ہے؟ اج اک راز اے جیہڑا میں تیرے نال فاش کرنا وے۔ گرو جی، کی گل اے؟ بجھارتاں کیوں پا رہے او؟ کھل کے گل کرو۔ وے میری گل سنن واسطے نا پہلے تینوں اپنے دل تے ہتھ رکھنا پوے گا۔ گرو جی، آخر ہویا کی اے؟ ہونا کی اے؟ تیرا پتر تے میری دھی مر گیا وے۔ نہیں! نہیں گرو جی، کہہ دیو جھوٹھ اے، رب دا واسطہ اے، کہہ دیو جھوٹھ اے، میرا پتر نہیں مر سکدا۔ وے حقیقت اے، تے ایہنے ہو کے رہنا سی۔ میں چاہنی آں ارشد کہ اوہدا جنازہ لجا کے نا اوہنوں اپنی ہتھیں دفنا لے، اوہدی قبر تے مٹی پا لے تاکہ تینوں صبر آ سکے، تینوں صبر آ سکے۔ اوہنوں ایتھوں لے جاواں، جا کے اپنی ہتھیں دفنا دیواں تاکہ مینوں صبر آ جاوے۔ نہیں، نہیں گرو جی، نہیں۔ میرا محلہ، میرا خاندان، معاشرہ، لوک کی کہن گے کہ ارشد دا پتر جیہڑا مریا اے، اوہ خسرا سی۔ نہیں، نہیں گرو جی، تسیں ایسا کرو، اوہنوں کسے نکر دے وچ دفنا دیو، کسے وی نکر دے وچ اوہ دب دیو تے کسے نوں ایہہ نہ پتا لگے کہ اوہ جیہڑا خسرا مریا اے، اوہ میرا پتر سی۔ واہ، واہ جی واہ۔ صحیح کہندے سو تسیں گرو جی کہ اسیں آلھنے توں ڈگے ہوئے اوہ بوٹ آں جنہاں نوں آلھنے چ واپس وی پا دیو تے اوہناں دے گھر والے اوہناں نوں قبول نہیں کر سکدے۔ واہ، واہ جی واہ۔ اک خسرے دی کمائی تسیں گھر کھڑ سکدے او، پر اوہدا جنازہ نہیں۔ واہ عزتاں والیا، واہ۔ ایہدے چ ایہہ تے دس، میرا کی قصور اے جے میں خسرا واں تے؟ تے تیرا کی کمال اے جے توں مرد ایں تے؟ سوہنے رب نے مینوں خسرا بنایا۔ جدوں رب نے ساڈے چ فرق نہیں پایا تے توں کون ہوندا ساڈے چ فرق پان والا؟ وے رب دی رحمت بارش ہووے تے اوہدیاں کنیاں میرے تے پین توں پہلے ایہہ نہیں سوچدیاں کہ تھلے خسرا کھلوتا اے۔ وے دھپ نے کدی اپنی دھپ پرے نہیں کیتی ویکھ کے مینوں کہ تھلے خسرا کھلوتا۔ لیکن ابا، توں مینوں خسرا کہہ رہیا ایں۔ تینوں میں نہیں، تینوں دولت چاہیدی اے، بس صرف دولت۔ کیونکہ تیرا دین پیسہ، تیرا ایمان پیسہ، بس سب کچھ پیسہ ہی اے تیرا۔ جے سب کچھ پیسہ اے نا، تے مطلب کہ اینا کو پیسہ نال لے کے جائیں ابا، کہ سوہنے رب نوں دے کے اپنی بخشش کرا سکیں، اپنی بخشش کرا سکیں۔ دنیا تے نہ میرا کوئی پیو اے تے نہ میری ماں اے۔ چلے جاؤ ابا جی تسیں ایتھوں، چلے جاؤ ایتھوں، چلے جاؤ۔ اگر دنیا تے میرا کوئی پیو تے میری ماں اے، تے اوہ صرف میرا گرو اے۔ گرو جی تہانوں سلام اے، گرو جی تہانوں سلام اے۔ گرو جی تہانوں۔